محترم عبد الخالق صاحب اللہ اس دی آخرت دی تمام منزلاں آسان فرمائے اس نو اللہ رب العالمین اس دی قبر مقبر فرمائے اعلی الیشین دے وچ اللہ اس نو اعلی مقام نصیب فرمائے ایک منٹ عظمت صحابہ تے شعیب صاحب تانوں کلام سنیں دے اس دے فوراً بعد دعا اونچا کر کے درود شریف پڑھ لو صحاب ستارے ہیں آقا چند تو من